اللہ تعالیٰ نے کیا میرے محبوب کہہ دیو اعلان کر دیو جننے بھی نبی تے رسول آئے انا اساں انہاں نوں آزمایا آزمائشاں وچ مبتلا کیتا آپ دے جدی امجدی حضرت جناب خلیل اللہ علیہ السلام نو اللہ فرماندا سا بڑیاں آزمائشاں وچ پایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قال إني جاعلك للناس إماما پیدا ہوئے ماں بیٹے دی جدائی بڑی ہوئے تے نمرود نے آگ میں سنیا کامیابی پھر وطن چو نکال دیتا گیا وطنوں بے وطن مصر وچ گئے بادشاہ بڑا ظالم تکلیفاں ویکھیاں اللہ اکبر پھر ادھروں بھی جناب نکل گئے فلسطین چلے گئے اللہ دے نبی نے کئی برس گزار دیتے 90 سال دے قریب ہو گئے اولاد کوئی نہیں اللہ نے بڑھاپے وچ پتر دیتا پھر خلیل اللہ دے بیٹے آپ دی زوجہ پاک حضرت جناب حاجرہ دی جدائی پہ گئی جا انہاں نوں سونے آبادی مکہ وچ چھوڑ دے اتنے امتحانات تو بعد پھر بیٹا چلن پھرن دے قابل ہو گیا رب نے کیا خلیل نو میرے رستے میں ذبح کر دے اللہ کہندا جتنے امتحاناں وچ بھی پایا ساڈے خلیل ہر امتحان وچ کامیاب ہو گئے جدوں کامیاب ہو گئے اللہ اکبر رب تعالی نے فرمایا خلیل کیا یاد کرو گے قال انی جاعلک للناس اماما اچھا فیصل مسجد دا نہیں بادشاہی مسجد دا نہیں مسجد نبی شریف نہیں صرف بیت اللہ دا نہیں کوئی بندہ فخر کر دے رہے جناب خانے کعبے دے امام نے مسجد حرام دے یہ نبی دے مسجد نبی شریف دا امام آئے لاہور بادشاہی مسجد دا امام آئے رب نے کیا سونیا ایک علاقے دا نہیں شہر دا نہیں ملک دا نہیں ایک قوم دا نہیں بلکہ قال انی جاعلک للناس اماما اے خلیل اسی آپ نو نسل انسانی دا امام بنا رہے ساری نسل انسانی دا پھر خیال کریو نا توجہ کریو نا نبیاں دے جگرے وڈے ہوندے نے دعاواں بڑیاں عظیم ہوندیاں نے جناب خلیل نے اے نہیں کیا بس گل ہو گئی ہے ہن اپنے تی کر بلکہ خلیل اللہ نے اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھا کے عرض کی تھی قال ومن ذریتی اے مالک جڑا اعزاز مینوں پیا دینے شرف مینوں پیا دینے عزت دی پگڑی امامت والی مینوں پیا دینے اے میرے مالک صرف میرے تک نہ رکھی بلکہ میرے بعد میری اولاد وچ بھی امام پیدا فرماویں میرے عمل کرے فیضان میرے بچیاں تک بھی پیچھے چلاویں اولاد تک میرے مالک میرے بعد میرا سونا اسماعیل بھی امام ہووے اسحاق بھی امام ہووے یعقوب بھی امام ہووے یوسف بھی امام ہووے امامت دا شرف چلدا رہے عیسیٰ پاک بھی امام ہونے بلکہ میرے مالک میری اولاد وچ سب تو بڑا امامت دیئے دستار پگڑی کملی والے محمد رسول اللہ دے سر تے رکھی مولا دعا میں پیا کرنے پر کملی والے دے سر تے او پگڑی رکھی کہ معراج والی راتی کملی والا میرا بھی امام بن جائے خلیل اللہ دعا کرے قدرت دی آواز آئی سونے نبی دعا سن لیتی ہے لیکن قال لا ینال عہد الظالمین وعدہ تیری اولاد وچ بھی نبی امام پیدا کرانگا مگر اے تیرے رب دا وعدہ ظالمہ واسطے نے جو تیرے رستے تو ہٹ جان گے ان کے لیے یہ اعزاز نہیں ہے ہاں جو فرما بردار ہوں گے
تیرے رستے پر ہوں گے، میری بات کو ماننے والے ہوں گے، یہ وعدہ ہے کہ انہیں امامت کی دستاریں مہیا کروں گا۔